قومی اسمبلی دے حلقہ 63 تے پنجاب اسمبلی دے حلقہ 232 دے ضمنی انتخاب وچ مسلم لیگ نون دے امیدوار میدان ماگدا سخت مقابلے دے بعد تحریک انصاف کو شکست دتی این اے 63 جھیلم دے مکمل غیر سرکاری نتیجے مطابق مسلم لیگ نون دے امیدوار راجا مطلوب مہدی 82,896 ووٹ حاصل کیتے جرا جو انہاں دے مدے مقابل تحریک انصاف دے امیدوار فواد چودھری 74,819 ووٹ حاصل کیتے نون لیگ دے حامیاں فتح تے بھرپور جشن منایا دوجے پاسو پنجاب بی اسمبلی دے حلقہ 232 دے تمام پولنگ اسٹیشن ووٹاں دی گنتری مکمل تھی گئی جن دے بعد ملن والے غیر سرکاری نتائج مطابق مسلم لیگ نون دے امیدوار یوسف کسیلا 51,532 ووٹ گھن تے میدان ماگدا جڑا جو طریقے انصاف دی امیدوار عائشہ نذیر 50,257 ووٹ حاصل کیتے تھے انہاں کو 1,056 ووٹوں تو شکست دا سامنا کرنا پیا انتخابات دے دوران کہیں بھی ناخوشگوار واقعے نال نبڑن سانگے پاک فوج دے جواناں کو تعینات کیتا گیا